الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه
ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم والسابقون الأولون من المهاجرين والأنصار اور او خوش نصیب جو سبقت لے جان والے نے ایمان دے اندر مہاجرین اور انصار وچوں والذین اتبعوہم بإحسان اور او خوش نصیب جنہاں نے انہاں دی پیروی کیتی نیکی نال رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی ہو گیا اور اللہ دی ذات تے راضی ہو گئے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ اور تیار فرما دیتا ہے اللہ نے ان واسطے ایسے باغات تجری تحتها الانہار جنہ دے اندر نہراں بہ رہیاں نے خالدین فیہا ابدا اے خوش نصیب انہاں باغاں دے اندر ہمیشہ ہمیش رہیں گے ذالک الفوز العظیم یاد رکھو اے ہوئی بہت بڑی کامیابی ہے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکام الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس مطہر کتاب 11ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت کا نام سورت التوبہ پارے دے دوسرے رکوع دی پہلی بابرکت آیت تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے
اس مبارک آیت دے اندر اللہ رب العالمین نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی اس پاک باز مطہر مقدس جماعت دا تذکرہ کیتا ہے جس جماعت دا نام ہے اصحاب رسول صلی اللہ علیہ وسلم. یعنی قرآن کریم نے اس مبارک آیت دے اندر اس خوش نصیب جماعت دا تذکرہ کیتا ہے جس جماعت نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اپنی زندگی گزاری ہے، جو آپ دے نال اٹھتے بیٹھتے رہنے. اور دوسرے لفظوں دے اندر یہ بات یاد رکھو، اللہ دی ذات نے اس پاک باز جماعت دا تذکرہ کیتا ہے جنہ خوش نصیبہ نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت کی تھی. کنے خوش نصیب انسان نے کہ جنہ دی آقا نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھے زیارت کی تھی، آپ دی مجلس دے اندر بیٹھے نے پیارے پیغمبر علیہ السلام دے مبارک ہاتھ دے اتے جنہاں نو ہاتھ رکھ کے کلمہ پڑھنا نصیب ہویا اس جماعت دیاں رب نے تعریفاں فرمائی جانے. ایک کیڑی جماعت خوش نصیب ہے جنہ دا نام اصحاب رسول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ جنہاں نو رب العالمین دی ذات نے اپنے نبی دے ساتھی بنا دیتا، ساتھی ہوندا انہاں نو شرف نصیب ہو گیا. اور یہ جڑی خوش نصیب جماعت ہے اللہ دے نزدیک بڑی پیاری جماعت ہے. دنیا دے اندر انسان اپنے ساتھیاں دا آپ انتخاب کرتا ہے کہ میں معاشرے دے اندر رہنا ہے، مینوں اچھا ساتھی نصیب ہو جائے، میں اس دنیا دے اندر زندگی گزارنی ہے، مینوں اچھا ساتھی مل جائے، میں اس بستی دے اندر محلے دے اندر علاقے دے اندر شہر دے اندر رہنا ہے. انسان خود اپنے ساتھی اچھے سمجھ کے تلاش کرتا ہے، انہاں دا انتخاب کرتا ہے. لیکن کائنات دے اندر ایک ایسی ذات ہے کہ جنہ دے ساتھی انہاں آپ نہیں چنے، لیکن رب العالمین دی ذات نے آپ انہاں واسطے ساتھی پسند فرمائے. اسی اپنے ساتھی آپ تلاش کرنے ہیں، لبنے ہیں. مینوں اچھا ساتھی نصیب ہو جائے، صبر دا ساتھی، محلے دا ساتھی، سکول و کالج دا ساتھی، تعلیمی ساتھی، اچھے تو اچھے ساتھی انسان تلاش کرتا ہے. لیکن قربان جائیے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے اس بات کا اعلان فرمایا کہ کائنات دے لوگوں اے جڑے صحاب رسول نے، جڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مجلس کے اندر بیٹھے نے، جنہاں نو شرف حاصل ہویا ہے کہ وہ صحاب رسول کہلواندے نے، فرمایا انہاں سارے دی جماعت نو اللہ دی ذات نے آپ چن چن کے اپنے نبی دے ساتھی بنا دیتا ہے. اور کیویں بنایا ہے؟ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اعلان فرماندے نے اللہ دی ذات نے پوری کائنات دے دلاں نو دیکھیا کہ کدا دل زیادہ صاف ہے،
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی جماعت رب نے چنی ہے، آقا دے صحابہ جڑے رب نے بنائے نے، انہاں دے دل بھی سب تو زیادہ صاف، انہاں دے دلان دے اندر ایمان بھی سب تو زیادہ، انہاں دے دلان دے اندر حیا بھی سب تو زیادہ۔ اللہ دی ذات نے جدو انہاں نو دیکھیا، انہاں دے دلان دے اندر وفا بھی بڑی ہے، انہاں دے دلان دے اندر میرے نبی واسطے احترام بھی بڑا ہوئے گا۔ تے رب العالمین دی ذات نے انہاں نو اپنے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم واسطے چن لیا۔ انہاں نو آدم نبی دا صحابی نہیں بنایا، نو نبی دا صحابی نہیں بنایا، اللہ دی ذات نے اپنے آخری نبی واسطے جڑے ساتھی چنے نے عرش عظیم تے بہ کے آپ پسند کیتے نے چن لینے۔ تے جیڑا بد نصیب انہاں پیغمبر دے صحابہ تے تان کردا ہے، پیغمبر علیہ السلام دے صحابہ تے تبرع کردا ہے، انہاں تے نکتہ چینی کردا ہے، انہیں پیغمبر دے صحابہ دی توہین ہی نہیں کیتی بلکہ رب رحمان دی بھی توہین کیتی ہے۔ اے رب دا انکاری ہے، اے رب دے فیصلے دا منکر ہے، اے رب دی تقدیر دا منکر ہے، اے پیغمبر دا بھی گستاخ ہے۔ تائیں تے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آقا فرماتے نے کائنات دے لوگوں ایک بات ذہن دے اندر بٹھا کے رکھے آجے، اپنے صحابہ دے متعلق سونے نبی علیہ السلام نے آپ اعلان فرمایا، جامع ترمذی دی روایت ہے، آقا فرماتے نے لا تمسن النار مسلمن رآنی او رآ من رآنی۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس خوش نصیب مسلمان نو آگ نہیں چھو سکے گی۔ اللہ دے نبی جی او کیڑا خوش نصیب ہے؟ آپ فرماتے نے من رآنی، جن نے مینو ایمان دی حالت نہ دیکھ لیا او دے تے بھی جہنم حرام ہو گئی۔ جن نے ایمان دی حالت نہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھ لیا، ملاقات کر لئیے، آقا فرماتے نے لا تمس النار مسلمن، اس مسلمان نو کدے بھی آگ چھو نہیں سکے گی رآنی، جن نے میں محمد علیہ السلام نو دیکھیا، او رآ من رآنی، یا او خوش نصیب ہے جن نے ایمان دی حالت نال میرے کسے صحابی نو دیکھ لیا، رب نے او دیتے بھی جہنم حرام کر دیتی۔ کیسے خوش نصیب نے محمد کریم علیہ السلام دے صحابہ، آبی جنتی جیڑا انہاں نو ایمان نال دیکھ لوے گا اللہ انہوں بھی جنتی بنا دیتا ہے۔ تے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اعلان فرماندے نے، پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی۔ پیارے پیغمبر علیہ السلام نے کنی دبا کہندے جا رہا نے اللہ اللہ فی اصحابی، کی مانا میرے صحابہ دے بارے دے اندر اللہ کو ڈریا جے، میرے صحابہ دی گستاخی دے بارے اللہ دی ذات کو ڈر دے رہا جے، لا تتخذوہم غرضا من بعدی۔ آقا نے اعلان فرمایا کہ میرے دنیا تو جان تو بعد میرے صحابہ نو تنقید دا نشانہ نہ بنایا جے، بلکہ ایک معیار مقرر کر دیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من احبہم فبحبی احبہم، جڑا بندہ میرے صحابی نال پیار کرے گا انہیں انج سمجھو میں محمد علیہ السلام نال محبت کیتی ہے۔ آج ساڈی صحابہ نال کیوں محبت ہے؟
کیوں پیار ہے؟ کیوں ساڈے دلاں دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، ان سارے صحابہ دی جماعت آخری صحابی تک جن نے آخری ٹائم تے بھی کلمہ پڑھیا ہے، انہاں نال کیوں محبت ہے؟ اس واسطے کہ ساڈے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی نے۔ انہاں نال محبت دا معیار کی ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تے آقا فرماتے نے من احبہم فبحبی احبہم، جیڑا صحابہ نال پیار کرے گا انہیں میری وجہ نال پیار کیتا ہے۔ ابو بکر صدیق نال محبت ہے، پیغمبر علیہ السلام دی وجہ تو محبت ہے، فاروق اعظم نال محبت ہے، سونے نبی دی وجہ تو محبت ہے، حضرت عثمان ذی النورین نال محبت رضی اللہ عنہ، اس واسطے کہ پیغمبر دے صحابی نے جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نال محبت ہے کہ پیغمبر دے صحابی نے، حضرت بلال حبشی نال محبت ہے کہ پیغمبر دے صحابی نے، حضرت معاویہ رضی اللہ عنہ نال محبت ہے اس واسطے کہ پیغمبر دے صحابی نے۔ آقا فرماتے نے جن نے انہاں نال محبت کی تھی انہیں میری وجہ تو محبت کی تھی تے رب نے انعام کی دے دیتا ہے۔ آقا فرماتے نے من احبہم فبحبی احبہم، جیڑا بندہ میرے صحابہ نال میری وجہ تو محبت کردا ہے انج سمجھو انہیں میرے نال محبت کیتی ہے۔ ومن احبانی کان معی فی الجنہ، آقا فرماتے نے جدی میرے نال محبت ہوگی جنت میرا ساتھی بن جائے گا۔ اے صحابہ دی جماعت، اینی پاکیزہ جماعت جنہ دی وجہ نال اللہ دی ذات جنت دے رہنے، جنہ دی وجہ نال رب العالمین دی رحمتاں دا نزول ہو رہا ہے۔ پیارے نبی علیہ السلام نے اے بھی اعلان فرمایا جن نے محبت کیتی ہے صحابہ نال جنت دے اندر پیغمبر دا ساتھی بن جائے گا، اور جیڑا بد نصیب پیغمبر دے صحابہ نال محبت نہیں کردا، پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا ومن ابغضہم فببغضی ابغضہم، جیڑا بندہ میرے صحابہ نال بغض رکھدا ہے اور میں محمد علیہ السلام دا دشمن ہے۔ ومن ابغضنی فقد ابغض اللہ، جیڑا بندہ میرا دشمن ہے وہ اللہ رب رحمان دا بھی دشمن ہے۔ اعلان ہو گیا رب نے نبی دے صحابہ دا محب دوست، نبی علیہ السلام دا دوست، جڑا نبی دا دوست ہے اور رب دا ولی ہے، رب دا دوست ہے، جڑا نبی دے صحابہ دا دشمن ہے اور پیغمبر دا دشمن ہے او اللہ دی ذات دا دشمن ہے۔ تے سونے نبی نے کیسا اعلان فرما دیتا، آقا فرماتے نے ومن ابغضہم فببغضی ابغضہم، جڑا بد نصیب میرے صحابہ نال دشمنی کرے گا او دی میرے نال دشمنی، جدی میرے نال دشمنی او دی اللہ نال دشمنی، تے جڑا اللہ دا دشمن بن گیا اللہ آپ ہی انہوں سانب لوے گا، اللہ دی گرفت دے اندر وہ خود ہی آ جائے گا، رب دی عذاب دے اندر مبتلا ہو جائے گا۔ اور پیارے نبی علیہ السلام نے اس رحمت للعالمین پیغمبر نے ایک ایسی بات کہہ دیتی ہے، لوگاں دے اندر اعلان فرما دیتا ہے کہ صحابہ دی جماعت دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ صحابہ دی عظمت نو اجاگر فرمایا۔ آقا فرماتے نے اذا رأيتم الذين يسبون اصحابي فقولوا لعنة الله على شركم۔ امام ترمذی رحمت اللہ علیہ نے
ترمذی کے اندر اس روایت نو نقل کیتا ہے. آقا فرماندے نے لوگوں جدو ایسی جماعت ویکھو، ایسے دنیا دی اتے انسان دیکھو کی کر رہے نے. آقا فرماندے نے یسبون اصحابی، جدو ایسے بد نصیباں نو دیکھو جڑے میرے صحابہ تے تبرہ کرتے ہیں، برے الفاظ نال یاد کر رہے ہیں، تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کولو بد دعا واسطے ہاتھ چوکے اے بد دعا کر دیو کہ نبی دے صحابہ دے دشمنوں تواڈے تے رب دی لعنت برس جائے، کہ رب دے نبی دے صحابہ نال جڑا دشمنی کردا ہے. اس رحمت للعالمین پیغمبر نے اعلان فرمایا کہ قولو لعنت اللہ علی شرکم، ابد نصیبو تواڈے اس برے عقیدے دے اوتے اللہ دی لعنت برس جائے، تانوں رب دی رحمت نصیب نہ ہوئے. او صحابہ کنے پاک باز نے، اللہ انہاں دا آپ تذکرہ کر رہے ہیں، رب انہاں صحابہ دا آپ دفاع کر رہے ہیں. مدینہ منورہ دے اندر ایک ایسا دن بھی آیا ہے پیارے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے جنگ تبوک دی تیاری ہے، بڑا لمبا سفر ہے، بڑی سخت گرمی دا موسم ہے، شدید گرمی ہے، پریشانی دا عالم ہے، تے مقابلے دے اندر بڑی قوت والی عیسائی مملکت ہے، فوج بڑی جنہ دی مضبوط سی. پیارے پیغمبر علیہ السلام نے مدینے دے اندر اعلان کیتا ہے کہ صحابہ تبوک واسطے جانا ہے، تیاری کرو. بڑے بڑے صحابہ نے تعاون کیتا ہے. اس جنگ دے اندر یہ ہوئی جنگ ہے جے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اپنے گھر دا سارا ہی مال پیش کر دیتا. یہ ہوئی جنگ ہے جدے واسطے پیارے فاروق اعظم رضی اللہ عنہ نے گھر دا ادھا مال لیا کے رکھ دیتا ہے. یہ ہوئی جنگ ہے جدی تیاری واسطے سیدنا عثمان رضی اللہ عنہ نے 600 اونٹ مجاہدین نو حوالے کر دیتے، اینا فنڈ دیتا ہے. ایک صحابی غربت دا ستایا ہویا، گھر دے اندر شے بھی کوئی نہیں جڑی ویچ کے تے اللہ دے نبی دی خدمت کوئی مال پیش کر دے. دل ہل گیا ہے، اللہ میرے کول بھی مال ہوندا تے میں اج تیری راہ دے اندر جہاد واسطے پیش کر دیندا. لیکن ہمت نہیں ہاری. اٹھیا ایک آدمی کول گیا، کہنے لگا تیرا باغ ہے، میرا دل کردا ہے میں مزدوری کرا. تے کہنے لگا ٹھیک ہے باغ نو پانی دے دے، اینی تینوں مزدوری مل جائے گی. رات کی تاریکی ہے، پتھریلا علاقہ ہے، کو بیر عثمان کتے اور مدینے تو بار باغ کتے. اے صحابی نے ساری رات اپنے کمر دے اتے مشکیزیں اٹھا اٹھا کے تے باغ نو سیراب کیتا ہے. واہ ربا تیری عظمت. صبح ہوئی ہے، اینو کی ملیا ہے؟ ایک کھجوراں دا ٹوپا 2.5 کلو کھجوراں مزدوری دے اندر ملیاں. اینے اٹھائیاں نے تے گھر دے اندر بھی فاقہ ہے، ادیاں گھر رکھ لیاں تے 1.5 کلو سونے نبی دے کول لے کے آ گیا. میرے پیارے پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر بیٹھے ہوئے نے تے لوگ آ رہے نے، جو کول موجود ہے خدمت کر رہے نے. پیارے پیغمبر علیہ السلام دا اے بھی صحابی جنی توفیق ہے اونیاں کو کھجوراں لے کے آ گیا تے سونے نبی نے اپنے ہاتھاں دے اندر پکڑ لیاں نے.
تے حدیث پاک دے اندر ہے پیارے پیغمبر علیہ السلام نے اس صحابی دیا کھجوراں نو پکڑ کے پورے ٹھیر دے اوتے کھلار دیتا ہے. اے آسمان تو رب دا حکم آیا ہے. کول یہ کہ بیٹھا منافق کالے دل والا کہنے لگا ان اللہ لغنی عن ھذا. لیا کی لے کے آ گیا اور لے کے آنا سی تے چوکھا مال لے کے آندا. اینیاں کو کھجوراں لے کے آ گیا, اینے کو جو لے کے آ گیا. اینی بات کہن دی دیر ہے پیارے پیغمبر علیہ السلام تے وحی دی کیفیت طاری ہو گئی. جبریل وحی لے کے آ گئے. پیارے پیغمبر علیہ السلام نے اپنا چہرہ اٹھایا, مسکرا رہے نے. آقا فرماتے نے میرے صحابی تینوں مبارک ہو جان. آقا کی وجہ رب العالمین نے اعلان کروایا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی تسی آپ اعلان کر دیو. اللہ قادہ فرمایا لو انفق احدکم مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفہ. آقا فرماتے نے رب نے اعلان کروایا اور کائنات دے لوگوں تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کر کے اے دے ثواب نو نہیں پہنچ سکتے. منہ بند کر دیتا اس بے ایمان منافق دا. رب دی طرفوں وہی آ گئی ہے. فرمایا انہیں جو خرچ کیتا ہے اے دل نو رب جانتے نے. آ ساری کائنات احد پہاڑ میلاں دے اندر پھیلیا ہے. فرمایا احد پہاڑ دے برابر تسی سونا لے کے آ جاؤ. انہیں تے کھجوراں دا ادھا سا دیتا ہے او تے پھر بھی زیادہ ہے. فرمایا ایک لپ بھر کے یا بک بھر کے جمع دا بھی اے لے ہوئے تے تہاڈا سونا خرچ کیتا ہویا میرے نبی دے صحابی دے اونے ثواب نو بھی نہیں پہنچ سکے گا. اے صحابہ دی جماعت ہے کہ انہیں خوش نصیب. اج تصور دے اندر بات لے آؤ. ہر مسلمان جن نے کلمہ پڑھیا نا سچے دل نال یقین جانو کسے غریب بندے دے کول بہ کے او دے دل نو ذرا ہلا کے دیکھو کہ بھائی جان مدینے جان نو دل کردا ہے, رکھے جان نو دل کردا ہے. اور غربت نو سامنے رکھ کے اودیاں اکھاں چ آنسو آ جان گے کہ دل تے کردا ہے لیکن پلے شے کوئی نہیں. رب نو اے دی محبت ہی بڑی پیاری ہے. اے دا جڑا دل دا اے پیار تے محبت ہے ایتھے بیٹھے دے اوتے رب دی ذات دے تے اپنی رحمت نازل کر دیندے نے. کیوں دل دے اندر بات ہے کہ اللہ اور مدینہ جس مسجد دے اندر تیرے پیغمبر دے قدم لگدے ہون گے, جس مسجد دے اندر تیرے پیغمبر علیہ السلام نماز پڑھتے ہون گے سجدے کرتے ہون گے, کاش کے سانو بھی موقع مل جائے اس جگہ دے اوتے جتے تیرے سونے حبیب دے قدم لگے نے اسی بھی اس جگہ تے بیٹھ جائیے جتے تیرے حبیب نے نماز پڑھی اسی بھی سجدہ ریز ہو جائیے. لیکن کنی خوش نصیب جماعت ہو, کنے رب دے پیارے سن کہ سونا نبی مسجد دے اندر بیٹھا تے سامنے بیٹھے نے آپ دے پاکیزہ فرامین بھی سن رہے ہیں تے اپنی اکھاں نال چہرے دی زیارت کر کے اپنے دل نو ٹھنڈا بھی کر رہے ہیں. کنے خوش نصیب نے کہ جنہاں نے اپنے ہتھاں نو سونے نبی دے ہاتھ دیتے رکھے. اج ویکھ لو دنیا تے بڑے بڑے مان کرتے ہیں میں جی فلانے نو ملیا فلانے نو ملیا. لوگوں کائنات دے ہر بندے نو ملے ہو گے لیکن جو ملاقات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو نصیب ہو گئی ہے کائنات دے اندر کسے نو ملاقات نصیب نہیں ہوئی. کیوں؟ رب دا قرآن اعلان کر رہا ہے اے جڑی سونی جماعت ہے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ رب العالمین نے اعلان فرمایا. اللہ فرماتے نے
وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ رب العالمین نے اعلان فرمایا میرے نبی دے صحابہ جڑے نے انہاں دے دلاں دے اندر اسا ایمان نو رکھ دیتا ہے، انہاں واسطے اسا ایمان نو پسند کیتا ہے۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، نبی دے صحابہ تہاڈے دلاں چ رب دی ذات نے ایمان نو آپ سجا کے رکھ دیتا ہے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اللہ دی ذات نے نبی دے صحابہ واسطے کفر، ناشکری، فسق اینو رب نے پسند ہی نہیں فرمایا۔ ایمان ہی ایمان ہے، اور عقیدہ ذہن دے اندر رکھ لو، فرق دیکھ لو۔ ساڈے کولوں غلطی ہو جائے اودا قیامت نو ساڈے ایمان دی اتے اثر ہوئے گا، کمی ہو جائے گی، پوچھ ہوئے گی۔ لیکن جڑا نبی دے صحابہ دا ایمان ہے، کوئی کمی کتائی ہو جائے او کمی کتائی صحابہ دے ایمان دے اتے اثر انداز نہیں ہو سکتی۔ کیوں؟ کرہ الیکم الکفر والفسوق والعصیان، اللہ نے فرمایا اولئک ہم الراشدون، سونیا تیرے سارے صحابہ ہی ہدایت یافتہ نے، اینی ہدایت دے مالک نے۔ اللہ نو کنے پیارے نے پیغمبر علیہ السلام دے صحابہ، اور میرے آقا نے فرمایا سی او علاقے خوش نصیب ہون گے جدو قیامت قائم ہوئے گی، جن علاقے اندے اندر میرے صحابی دفن ہوئے ہون گے، جدو قیامت قائم ہوئے گی آقا فرماتے نے میرا صحابی قبر چ اٹھے گا، اس علاقے دے سارے ایمان والے میرے صحابی دے نال مل کے میرے صحابی دے جھنڈے تلے جمع ہو کے میرے جھنڈے تھلے آ کے حوض کوثر تے جمع ہو جان گے۔ نبی علیہ السلام دے صحابہ دے متعلق بس زبانی، اللہ دی ذات نے نبی واسطے ساتھی چنے نے، تے جڑا نبی دے صحابہ تے اشارے کردا ہے اونوں رب دی تقسیم دے اوتے کوئی اونوں رضامندی نہیں اور راضی نہیں ہویا، اللہ دی فطرت تے راضی نہیں، تے جڑا رب دی فطرت تے راضی نہیں اونوں قیامت دے دن نبی دا ساتھ نصیب نہیں ہو سکے گا۔ اس واسطے اہل ایمان اللہ نے ایمان دی دولت نال نوازیا ہے، تے نبی دے صحابہ نال جنی دیر تک محبت نہیں ہوئے گی، انہاں دا احترام سینے دے اندر نہیں آئے گا، کعبے دے رب دی قسم ایمان نہیں آ سکتا، کدے بھی سینے چ ایمان نہیں آئے گا جنی دیر تک حضرت ابو بکر صدیق کی محبت نہیں آئے گی۔ کیوں؟ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے بیان فرمایا، فرماتے نے پیارے نبی علیہ السلام نے فرمایا سی ان اللہ فرض علیکم حب ابی بکر و عمر و عثمان و علی کما فرض علیکم الصلاۃ والزکاۃ۔ نبی علیہ السلام نے فرمایا لوگوں جویں تے تواڈے تے نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، ایویں میرے ابو بکر، عمر، عثمان، علی نال محبت کرنی نہیں فرض ہے۔ جیڑا نماز دا تارک تے منکر ہے او دے کول بھی ایمان نہیں آ سکدا، تے جدے سینے چ انہاں صحابہ دی محبت نہیں، ایمان او دے کول بھی نہیں آ سکے گا۔ صحابہ نال محبت ایمان ہے، این ایمان ہے، جدے دل چ نبی دے ساتھیاں دا احترام کوئی نہیں، رب دے نزدیک دا کوئی احترام نہیں۔ اللہ دے پیغمبر دے صحابہ دی محبت جے سینے دے اندر موجود ہے، ایمان موجود ہے، اگر پیغمبر دے صحابہ دی محبت دل دے اندر موجود نہیں اور دل اج بھی ایمان تو خالی ہے، کالا دل ہے، دل دے اندر کفر ہو سکتا ہے، شرک ہو سکتی ہے، نفاق ہو سکتا ہے، لیکن نبی دی محبت نہیں، صحابہ دی محبت نہیں، اللہ دی محبت نہیں، او دے دل چ جنت دی بھی کوئی محبت نہیں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس واسطے خبردار فرمایا، قرآن نے بھی صحابہ دا احترام دسیا، اللہ تبارک و تعالی
قیامت دے دن اپنے پیغمبر دے صحابہ دا ساتھ نصیب فرمائے. کیوں؟ وہ تے پاک باز جماعت ہے جنہاں نو رب نے معاف کر دیتا ہے. کیا رضی اللہ عنہم ورضوا عنہ. سونیا میں انہاں تے راضی ہو گیا، اے میرے تے راضی ہو گیا. جو رب نے کیا انہاں کیتا، جو اے کہن گے رب دی ذاتوں میں کر دیں گے. اور جو انسان پیغمبر علیہ السلام دے صحابہ دا دشمن ہے کائنات دے اندر، انہاں درندہ نپاک نہیں جنہ اے بندہ نپاک ہے. ایک روایت دے اندر ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سفینہ رضی اللہ تعالی صبر دے اندر لشکر تو بھول گیا، رستہ بھول گیا، علیحدہ ہو گیا. تے فرماندے نے میں جنگل بیابان دے اندر چلا گیا، اگے کی دیکھنا، مینو دیکھ کے شیر دوڑیا آ رہا ہے. آندے نے جدو شیر قریب آیا تے میں اچھی آواز نال انج ہاتھ اٹھا کے کیا انا صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. شیرا رک جا، میں سونے نبی دا صحابی ہاں، میں تے مدینے آ رہا. البدایہ دے اندر بھی دیگر مورخین نے بیان کیتا ہے شیر نے جدو اے لفظ سنے نے تے اوتھے ہی رک جاندا ہے. پورے سفر دے اندر انہاں دا دفاع کردا رہا ہے. تے جدو جنگل دی حد ختم ہو گئی تے شیر رک گیا، حضرت سفینہ چلے گئے. آندے نے واپسی تے جان بوجھ کے میں ادھروں دی آیا کہ میں دیکھا شیر اوتھے ہی چلا گیا ہے. آندے نے واپسی تے آیا تے پھر بھی دیکھا شیر پھر بھی اوتھے ہی ہے. میں چل پیا، میرے سجے کھبے وے میری حفاظت کر رہا ہے. آندے نے میں مدینے پہنچیا، پاک پیغمبر علیہ السلام نو ہجے میں دسیا نہیں لیکن آسمان تو وہی آ چکی ہے. آقا فرماتے نے میرے سفینہ اے تے دس ما سالک الاسد وما قال لک الاسد. جدو تینوں شیر ملیا سی انہیں کی تیرے کو پوچھیا سی، تے جدو تو واپسی تے آیا انہیں تینوں کی پیغام دے کے بھیجیا. تے کی آندے نے سونیا اللہ و رسولہ عالم، مینوں تے نہیں پتا، اللہ تے دے رسول نہیں پتا انہیں کی کیا ہے. ہن ویکھ لیا جے، سوچ لیا جے، اج انسان نما درندہ چنگا کہ او درندہ چنگا ہے. اے درندہ نبی دے صحابہ دا دشمن ہے اور جنگل دا درندہ کی کہہ رہا ہے. آقا فرماتے نے جدو تو کیا سی انا صاحب رسول اللہ، میں نبی دا صحابی ہاں، تے تینوں نے پوچھیا سی ما بال النبی صلی اللہ علیہ وسلم و ابی بکر و عمر و عثمان و علی. دس جے تو مدینے آیا ہے تے میرے سونے نبی دا کی حال ہے، پیارے ابو بکر دا کی حال ہے، پیارے عمر، پیارے عثمان، پیارے علی، دیگر صحابہ رضوان اللہ علیہم اجمعین، دس انہاں دا کی حال ہے. انہیں اے تینوں پوچھیا سی. تے جدو واپسی تے آیا سا انہیں تینوں پیغام میں دیتا سی سلم عن النبی صلی اللہ علیہ وسلم و ابا بکر و عمر و عثمان و علی. سونے تو مدینے جا رہے ہیں تے جا کے سونے نبی تے صحابہ نو سلامی کہہ دے بھی. جنگل دے درندے میرے ابو بکر صدیق نو سلام بھیج رہا ہے، میرے پیارے عمر فاروق نو سلام بھیج رہا ہے، میرے پیارے عثمان نو سلام بھیج رہا ہے، میرے پیارے علی المرتضی رضی اللہ عنہ نو سلام بھیج رہا ہے. تے جے نہیں سلام بھیج سکدا، نہیں ایدی گندی زبان رہ سکدی تے کائنات دا بدترین چوڑا نہیں کہہ سکدا. ایک کائنات دے بدترین خنزیر تو بھی بدترین نے جنہ دے دلوں دے اندر نبی دے صحابہ دی دشمنی ہے، نبی دے صحابہ دا بغض ہے.
کائنات دا ہر جانور صحابہ دا احترام کرے گا، لیکن جڑا نہیں کردا وہ قرآن دا فیصلہ ہے، اولئک کالانعام بل ہم اضل۔ اے رب دے نزدیک اللہ نے اعلان کیتا ہے بل ہم اضل، اے جانوراں تو بھی زیادہ پلید نے، بدترین نے۔ کائنات دے اندر بدترین جانور خنزیر ہے، جڑا نبی دے صحابہ نال دشمنی کردا ہے، اس جانور تو بھی بدتر پلید تے ناپاک انسان ہے۔ اپنے ایمان نو سنبھالو، ایسیاں مجالس تو بچو جتے نبی دے صحابہ دی گستاخی ہے۔ اپنے ایمان نو سمجھو کہ ایمان کی چیز ہے۔ بڑی بڑی گندیاں چیزاں اج ساڈے معاشرے دے اندر نبی دے صحابہ دے متعلق بڑے گندے عقیدے پیش کیتے جاتے ہیں۔ ساڈا ایمان ہے، نبی دی ذات معصوم ہے، صحابہ مغفور نے، سارے صحابہ مغفور نے۔ ساڈا ایمان ہے معصوم ذات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیے اور مغفور نے صحابہ، اللہ دی ذات نے سارے صحابہ نو معاف کر دیتا ہے۔ سارے صحابہ جنتی نے، بغیر حساب و جنت جان گے۔ قیامت نو رب دی عدالت دے اندر میرا تہاڈا حساب تے ہو سکتا ہے، لیکن نبی دے کسے صحابی دا قیامت نو کوئی حساب نہیں ہوئے گا۔ جنتی لوگ نے، اللہ نے اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، سونیا اعلان کر دو میں رب رحمان سارے تے راضی ہو گیا، اے میرے تے راضی ہو گیا۔ اللہ نے انہاں واسطے جنت تیار کیتی ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈے دلاں دے اندر صحابہ اکرام دی کامل محبت پیدا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔